ہاں میں اپنی گل نہیں کر رہا، قرآن مجید برہان رشید اس بات تے گواہ ہے۔ اللہ فرماتے ہیں محبوب اپنی مٹھی تے پیاری تے سونی زبان نال ارشاد فرماؤ، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، یحببکم اللہ۔ یہ ترجمہ ہے کہ جڑے محبوب صلی اللہ علیہ وسلم دی غلامی اختیار کر لیندے نے، اللہ انہاں نوں اپنا محبوب بنا لیندا ہے۔ بات سمجھ آئی؟ کیونکہ محبت دی پہچان جو علماء محدثین نے، علماء نے، ارباب علم و دانش نے کتابہ دے اندر لکھی ہے، وہ محبت دی تعریف یہ ہے کہ جویں جویں محبوب نے زندگی گزاری ہے اویں اویں زندگی گزاری جائے، اویں زندگی گزاری جائے۔ یہ دا نام ہے محبت۔ یہ دا نام کوئی خالی محبت نہیں، خالی تے بیٹھ رہی مینوں محبت مینوں محبت، اے محبت نہیں ہے۔ محبت کی ہے کہ جویں جویں اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے زندگی مبارک گزاری، جویں انہاں نے حکم ارشاد فرمایا، انہاں دے حکم دے مطابق، انہاں دی جو افعال نے او دے مطابق زندگی گزارو گے تے پھر انشاءاللہ تعالیٰ کامیابی ملے گی اور اللہ بندے نوں محبوب بنا لیندا ہے۔ میرے بھائی نے تواڈے سامنے مرد صحابہ اکرام دی محبتاں نوں پیش کیتا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ہر ایک چیز نے اپنی اپنی محبت دا اظہار کیتا ہے۔ کائنات دا ذرہ ذرہ میرے نبی نال پیار کردا ہے، کائنات دا ذرہ ذرہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نال پیار کردا ہے۔ اور اج بھی او ستون مسجد نبوی شریف دے اندر گواہ نے کہ جڑی جگہ تے میرے سرکار مسجد نبوی شریف دے اندر ممبر مبارک جتھے رکھیا ہے، اوتھے سی ایک کھجور دا سکا ہویا مڈ جنہوں کہندے نے استنے حنانا، سکا ہویا کھجور دا تنا، میرے پاک نبی او دے نال ٹیک لا کے خطبہ ارشاد فرماندے سن۔ صحابی یا ایک صحابیہ نے ممبر لے آ کے دیتا، جدو میرے پاک نبی ممبر تے بیٹھے، اللہ دی قسم حدیث دے الفاظ گواہ نے کہ او سکا ہویا مڈ بھی رون لگ پیا سی، او سکا ہویا مڈ بھی رون لگ پیا۔ صحابہ اکرام فرماندے نے انج رویا کہ جویں اونٹنی دا بچہ اپنی ماں تو جدا ہو جاوے تے او روندا ہے، حتیٰ کہ اینا رویا کہ قریب کی ساری مسجد اندر جتنے نمازی سارے رون لگ پہندے۔ جمعہ دا دن سی، خطبہ سرکار فرما رہے سن، تو میرے پاک نبی ممبر تو تھلے اترے، ذرا وہ منظر اپنی اکھاں وچ سامنے لے کے آؤ نا ذرا، مسجد نبوی شریف امام الانبیاء